السلام علیکم۔ اچھا جی، 19 ماڈل جیہڑی گڈی آ، اوہدا ریٹ ہیگا جی 2 لکھ روپیہ۔ جیہڑی ایہہ توں تھوڑی جیہی پرانی آ، اوہ تہانوں 70 لکھ دے وچ وی لبھ جوگی۔ لیکن ایہہ گڈی جیہڑی آ نا، ایہہ چوری دی ہوئے گی۔ ایہہ انکشاف اوس ٹائم ہویا جدوں پاکستان لیول the وڈا چور ڈاکو جیہڑا مقابلے دے وچ پار ہو گیا۔ CCD دے نال مقابلہ ہویا، ایہدی گل آپاں بعد چ کراں گے۔ پہلے تھوڑی جیہی تہانوں تفصیل دس دئیے کہ اگر تسیں ایداں دی گڈی لینا چاہو تے لیو نہ، پھڑے جاؤ گے۔ لیکن تفصیل تے تہانوں دس دئیے نا کہ ایہہ چور ڈاکو جیہڑے آ، ایہہ کداں کداں تہاڈیاں تے ساڈیاں گڈیاں چوری کر کے کتے کتے ویچدے سی۔ اک ہوندا، تسیں رکشے والا لوو نا تے رکشے والے نوں کہوو کہ ستیانے جانا وا، اوہ کہندا جی میں 400 روپیہ لواں گا، لیکن واپس مینوں خالی آنا پینا وا۔ اودھروں اوہ 200 دی سواری جیہڑی آ اوہ بٹھا کے تے اپنا 600 روپیہ پورا کر لیندا۔ ایہی حال جناب عالی شہزاد کھچی نامی ڈاکو کردا سیگا، جیہڑا 120 گڈیاں دیاں وارداتاں دے وچ پولیس نوں مطلوب سیگا۔ پنجاب دے وچوں جناب عالی گڈی چوری کیتی، کھوہی، کھوہ کے تے جناب سندھ جا کے 2 لکھ روپے دی ویچ آیا۔ اودھروں کوئی پرانی جیہی گڈی کھوہی تے پنجاب لیا کے 90,000 دی ویچ دتی۔ فیر پنجاب دے وچوں کوئی نویں گڈی کھوہی تے بلوچستان لے گیا، اوتھے جا کے 2-2.5 لکھ دی ویچ دتی۔ اوتھوں فیر کوئی کھٹارا جیہی چکی، ایتھے لیا کے 70,000 دے وچ ویچ دتی۔ کردا کی سیگا؟ کیوں ایہنوں پولیس نہیں پھڑدی سی؟ کیوں ایہنوں باقی ایجنسیاں نہیں پھڑدیاں سی؟ اس بھائی صاحب نے اک سوہنی بڑی انسپکٹر دی وردی بنائی، ایتھے جناب عالی تن پھل لائے، پھل لا کے تے جناب عالی بہہ جانا گڈی دے سٹیئرنگ تے۔ جتھے جانا ناکے تے ایہنوں روکنا کی، ناکے والیاں نے سلوٹ مارنا، سر، انسپکٹر صاحب نے لنگھ جانا۔ ایہدے کول اک وائرلیس وی ہوندی سیگی۔ فیر جتھے کتے پولیس دی وردی دی نہ گل بننی، حساس اداریاں دے کارڈ بنائے ہوئے سی جعلی، اوہ لے کے چلا جاندا سیگا کہ بھائی میں تاں ایس ادارے دا واں، میں تاں ایس ادارے دا۔ ہن ہر ادارے دی چیکنگ ہر ادارے کول تاں ہو نہیں سکدی۔ اوہ جناب عالی نالے سلوٹ مارن، نالے چاہ دا کپ پیان تے نالے چوری دی گڈی جیہڑی آ اوہنوں گانہہ کڈھ دین، ایہہ اگے جا کے ویچ آوے۔ خیر جی، ہن آنے CCD Faisal آباد والے پاسے کہ جیہنے دھنولا روڈ دے اپر ناکا لایا ہویا سیگا انسپکٹر ارم شاہ نے تے سب انسپکٹر علی اکرام گورائے نے۔ اوہنے ویکھیا کہ اک گڈی آ رہی آ جیہدے وچ اک انسپکٹر صاحب، سر، انسپکٹر صاحب تشریف رکھدے نیں تے گڈی آپ چلا رہے نیں۔ ایہناں نے مشکوک سمجھ کے روکیا تے جناب انسپکٹر صاحب نے کہیا کہ ایہہ تاں CCD والے آ، ایتھے تاں دال گلنی نہیں ہیگی۔ اوہناں نے CCD اپر سدھی فائرنگ کر دتی۔ جوابی فائرنگ دے وچ ایہہ جیہڑا بھائی سیگا شہزاد کھچی نام دا ڈاکو، جیہڑا 120 چوری تے ڈکیتی دیاں وارداتاں دے وچ اشتہاری وی سیگا، پولیس نوں مطلوب وی سیگا، ایہہ زخمی ہو گیا۔ ایہنوں جدوں اوہناں نے کہیا جی ہسپتال لے جائیے، راہ دے وچ ایہہ تاں ہلاک ہو گیا، لیکن ایہدے تن ساتھی جیہڑے سیگے اوہ فرار ہون دے وچ کامیاب ہو گئے۔ CCD نے ایس واقعے دا مقدمہ وی درج کر لیا وا۔ جیہڑی کراچی توں گڈی چوری کر کے لیاندی ہوئی سی، اوہ وی برآمد کر لئی آ، وائرلیس وی برآمد کر لئی آ، سر انسپکٹر صاحب والی وردی وی برآمد کر لئی آ تے نال حساس اداریاں دے کارڈ وی برآمد کر لئے آ۔ جیہڑے ایہناں دے ساتھی بھجے آ، ندیم، رستم، رانا انور تے جیسل، ٹھیک اے، ایہناں دی گرفتاری واسطے ناکہ بندی کر دتی گئی آ۔ CCD دا کہنا وا کہ ایہہ جیہڑے بھجن والے ملزم آ، ایہناں نوں بہت جلدی گرفتار کر لیا جائے گا۔ تے میرے خیال دے وچ CCD دا اک بہت اچھا اقدام آ۔ ایہدے نال صرف فیصل آباد نہیں، پورا پنجاب، پورا سندھ، پورا بلوچستان، پورا KPK چوری اور ڈکیتی دیاں گڈیاں توں بچ جائے گا۔ بہت شکریہ۔